گرامی قدر حضرات، دوسرے نمبر تے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا او مشاہن، مشرک نہیں بخشیا جائے گا تے مشاہن، میم شین الف جیم چے ہے والی ہے تے نون، مشاہن اے نہیں بخشیا جائے گا۔ مشاہن کون ہوندا ہے؟ اس تو پہلے کہ میں ائمہ لغت دے حوالے پیش کراں، یعنی اہل عرب نے ادا ترجمہ کی کیتا ہے، ادا معنی کی بیان کیتا ہے۔ نبی پاک علیہ السلام نے ایک حدیث وچ ادا ترجمہ ادا معنی خود بیان کیتا ہے، اگرچہ دی سند ضعیف ہے لیکن اسی انہوں بطور دلیل نہیں پیش کر رہے، مشاہن دا معنی سمجھن واسطے انہوں پیش کر رہے ہیں تاکہ مشاہن دا معنی سمجھ آ جائے۔ لو میرے بزرگوں دوستوں توجہ کرنا، نبی کریم علیہ السلام دی حدیث بہت سارے محدثین نے روایت کی تھی، اگرچہ سندن ضعیف ہے۔ نبی کریم علیہ السلام دے صحابہ نے عرض کی تھی مل مشاہنو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے اللہ دے پیارے رسول مشاہن کون ہوندا ہے؟ قال هو المصارم، فرمایا مشاہن ہوندا ہے مصارم، میم صاد الف رے میم، مصارم۔ مصارم دا کے معنی اور ترجمہ 373 ہجری دے اندر فوت ہونے والے بہت بڑے بزرگ فقی ابو اللیث سمرقندی رحمت اللہ علیہ، انہاں دی کتاب ہے تنبیہ الغافلین، او دے صفحہ 304 اتے انہوں نے ایہو حدیث بیان کر کے نا المصارم دا کے ترجمہ کیتا، فرمایا الذی لا یکلم اخاہ فوق ثلاثۃ ایام، فرمایا مصارم آندے نے اس بندے نو جن نے کسے مسلمان بھائی نال 3 دن تو زیادہ بول چال چھڑ دیتی ہوئے۔ مصارم آندے نے وہ بندہ جن نے اپنے مسلمان بھائی نو 3 دن تو زیادہ دیر گزر گئی نہیں بلایا، وہ بندہ جن نے اپنے مسلمان بھائی تو ناراضگی اختیار کیتی ہے تے انہوں 3 دن تو زیادہ ہو گئے نے۔ الذی لا یکلم اخاہ فوق ثلاثۃ ایام، 3 دنوں تو زیادہ ہو گئی ہے دی ناراضگی، انہوں آندے نے مصارم۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا اس رات سارے دی بخشش کر دیتی جاندی ہے، بڑے بڑے فراڈ کرن والے دنیا وچ موجود نے، بڑیاں بڑیاں نافرمانیاں کرن والے موجود نے، پر رب تعالیٰ دی رحمت نو اس رات دیاں برکتاں دی وجہ تو ترس آ جاندا ہے، رحم آ جاندا ہے، خدا دی قدرت خدا دی رحمت معاف کر دیندی ہے، پر مشرک تے رحم نہیں آندا۔ فرمایا مشرک دی بخشش نہیں ہوندی تے دوسرا او مسلمان جن نے اپنے مسلمان پرا نال ناراضگی اختیار کیتی ہے تے 3 دن تو زیادہ گزر گئے نے، فرمایا اینو شب برات دی رات بھی بخشیا نہیں جاندا، یہ دی بخشش نہیں جی ہوندی۔ جنہوں اپنے مسلمان پرا نال ناراض ہویا 3 دن تو زیادہ ہو گئے، شب برات دی راتوں دی بخشش نہیں ہوندی۔ نامی قدر حضرات، المشاہن دا ایک اور بھی معنی ہے، بہت بڑے بزرگ نے، حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ، بہت بڑے بزرگ، 3 صدی دے، امام بخاری دے دادا استاد، امام مسلم دے دادا استاد، بہت بڑے محدث، حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ کولوں ایہو حدیث سنا کے نا پوچھا گیا کہ اس تو مراد کی ہے؟ آپ نے فرمایا المراد بالمشاہن فی حدیث عائشہ اہل البدع، فرمایا اے جڑا مشاہن فرمایا گیا نا اس تو مراد بدعتی نے۔ کون بدعتی؟ لأنہم یشاہنون اہل السنت ویعادونہم، جڑے اہل سنت دا ویر اپنے دل وچ رکھ دے نے، اینا تو مراد او نے جڑے سنیاں نال بغض کرن والے اہل سنت دے دشمن، فرمایا اللہ انہاں نو اس رات بھی بخشدا نہیں۔ حضرت امام احمد بن حنبل رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماندے نے اس تو مراد بدعتی لوگ نے جنہ دے دل دے اندر اہل سنت دا بغض کٹ کٹ کے پر دتا گیا، جڑے اہل سنت نال دشمنی رکھن والے، او اہل سنت نال دشمنی رکھن والے ہو، حضرت امام احمد بن حنبل رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے نبی پاک علیہ السلام دی حدیث دا مطلب ہے جڑا اہل سنت نال ویر رکھے گا او دی آئی دی رات بھی بخشش نہیں ہوئے گی، آئی دی رات بھی او دی مغفرت نہیں ہوئے گی، اللہ تعالیٰ انہوں اپنی رحمت تو دور رکھے گا۔ کی مطلب؟ اہل سنت دا عقیدہ اللہ وحدہ لا شریک ہے، اہل سنت دا عقیدہ مدینے دے تاجدار
اللہ دے آخری نبی نے تے جیڑا اس عقیدے دی مخالفت کردا ہے اہل سنت دا ویری ہے ایہو جہا بندہ شب برات بھی بخشیا نہیں جانا اہل سنت دا عقیدہ ہے حضرت ابو بکر صدیق مدینے دے تاجدار دے پہلے خلیفہ نے اہل سنت دے عقیدے نال جیڑا ایس عقیدے نال اختلاف کردا ہے ایس عقیدے نو نہیں مندا او اہل سنت دے عقیدے دا مخالف ہے اہل بدعت ہے امام احمد فرماندے نے شب برات بھی انہیں بخشیا نہیں جانا اہل سنت دا عقیدہ ہے حضرت عمر فاروق بھی شان والے حضرت عثمان غنی بھی شان والے حضرت مولا مرتضی بھی شان والے تے اہل سنت دے خلاف جڑے اہل بدعت نے او حضرت عمر فاروق نو بھی گالاں کڈن والے حضرت عثمان نو بھی گالاں کڈن والے مولا مرتضی دی شان وچ بک بک کرن والے فرمایا اے اہل بدعت نے انہاں دے دل وچ اہل سنت دی دشمنی موجود ہے اے رافضی بھی شب برات دی رات بخشیا نہیں جانا خارجی بھی شب برات دی رات بخشیا نہیں جانا آج دی رات بخشش اسے دی ہوئے گی جیڑا ابو بکر صدیق نو بھی منن والا ہے حضرت عمر فاروق نو بھی منن والا ہے حضرت عثمان نو بھی منن والا ہے بخشش ہو دی ہوئے گی جے دے سینے دے اندر مولا مرتضی دا بھی پیار موجود ہے اللہ اکبر یا رسول حق شاہ فرمایا اہل البدع لانہم یشاہنون اہل السنت ویعادونہم او لوگ جڑے اہل سنت دے عقائد دی وجہ تو اونا نال بغض رکھ دینے اونا دی دشمنی اونا دے دل وچ موجود ہے فرمایا اونا دی بخشش آئی دی رات نہیں ہونی سرکار نے اونا نو مشاہن آکھیا ہے ایسی حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دا فیصلہ کتاب الدعا دے اندر امام طبرانی نے اور الامالی دے اندر ابن حجر اسقلانی نے اینو بسند بیان کیتا ہے اچھا ایدہ ایک اور بھی معنی ہے عربی زبان دی لغت ہے تاج العروس علامہ زبیدی رحمت اللہ علیہ انہاں حضرت امام اوزاعی رحمت اللہ علیہ بہت بڑے امام نے انہاں دی یہ گل لکھی ہے اور کتاباں دے اندر بھی موجود ہے حضرت امام اوزاعی رحمت اللہ علیہ کو اے ہوئی حدیث شبرات انہاں دے سامنے رکھی گئی پوچھیا گیا جناب اے جڑا مشاہن ہے مشرک دی تے سمجھ لگ گئی اے جڑا مشاہن ہے اے کون ہے حضرت امام اوزاعی رحمت اللہ فرمایا لیس المشاہن الذی لا یکلم الرجل فرمایا اے دے وچ مشاہن صرف او نہیں جڑا اپنے مسلمان بھائی نال بول چال ختم کر دے صرف وہی مراد نہیں بلکہ او دے نال نال انما المشاہن الذی فی قلبہ شحناء لاصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا اس تو مراد بالخصوص او لوگ نے جنہاں دے دل وچ نبی پاک علیہ السلام دے صحابہ دا بغض ہے جنہاں دے دل وچ نبی پاک علیہ السلام دے صحابہ دا ویر ہے سرکار نے انہاں نو مشاہن آکھیا ہے تے او مشاہن شب برات دی رات بھی بخشے نہیں جانے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے غلاموں سرکار مدینہ علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا لا تسبوا اصحابی فرمایا خبردار خبردار میرے صحابہ نو گالا نہ کڈنا میرے صحابہ نو برا بلا نہ کہنا فرمایا خبردار جن نے میرے کسے صحابی نال محبت کی تھی انہیں میں مصطفیٰ دی وجہ تو کی تھی جن نے کسے صحابی نال ویر رکھیا انہیں میں مصطفیٰ دی وجہ تو ویر رکھیا فرمایا جن نے میرے میں مصطفیٰ نال پیار کیتا او اللہ نال پیار کرن والا جن نے میرے نال دشمنی رکھی او اللہ دا ویری تے جیڑا اللہ دا ویری ہے دنیا وچ بھی تباہ و برباد ہے قبر حشر دے اندر بھی او دا بیڑا غرق ہونا ہے قبر حشر دے اندر بھی تباہ و برباد ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ایک اور حدیث پاک دا مفہوم سرکار مدینہ علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا خبردار خبردار میرے صحابہ نو پیڑا نہ کھیا جے میں اکرمو اصحابی میرے صحابہ دی عزت کرے آجے میرے صحابہ دی تعظیم کرے آجے میرے صحابہ دا احترام کرے آجے فرمایا جیڑا میرے کسے صحابی دی بھی توہین کرے گا میرے صحابہ دی عزت نہیں کرے گا احترام نہیں کرے گا فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین فرمایا جیڑا میرے صحابہ تے تانوں تے
بردش نہیں کرے گا او دیتے اللہ دی بھی لعنت، اللہ دے فرشتیاں دی بھی لعنت، کائنات دے سارے انساناں دی لعنت۔ فرمایا جیڑا میرے صحابہ دا ویری ہوئے گا او دے نہ فرض قبول کیتے جان گے نہ ہی او دی کوئی نفلی عبادت قبول کیتی جائے گی، نہ فرض قبول نہ نفل قبول۔ جیڑا نبی پاک علیہ السلام دے صحابہ دا ویری ہوئے، یعنی شب برات تے رہ گئی ایک پاسے، وہ حج تے بھی ٹر جائے نا روپیے لا کے تے او دا حج بھی اللہ قبول نہیں فرماندا، او دے منہ تے ماردا ہے تیرے دل وچ ابو بکر صدیق دا ویر ہے، تیرے دل وچ عمر فاروق دا ویر ہے، تیرے دل وچ عثمان ذوالنورین دا ویر ہے، تیرے دل وچ مولا مرتضیٰ دی دشمنی اور بغض ہے، تیرے دل وچ حضرت امیر معاویہ دی دشمنی ہے، لہذا خبردار اہلا پھڑ تیریاں نمازاں، اہلا پھڑ تیرا حج، نمازاں حج لپیٹ کے منہ تے مار دیتے جاندے نے، نہ او دا نفل قبول نہ فرض قبول، اللہ دی بھی لعنت، اللہ دے فرشتیاں دی بھی لعنت تے سارے کائنات دے سارے انساناں دی بھی او دے تے لعنت ہوندی ہے۔ تے سرکار حضرت امام اوزائی فرماندے نے ایس مشاہن تو مراد او بندہ ہے جدے دل وچ نبی پاک علیہ السلام دے صحابی دا بغض ہوئے۔ ہن نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث دا ترجمہ انج بنے گا، سرکار مدینہ نے ارشاد فرمایا ان اللہ یطلع الی خلقہ فی النصف من شعبان، فرمایا اللہ تعالیٰ 15 شعبان دی رات خصوصی طور تے توجہ فرماندا ہے اپنی مخلوق وال، فیغفر لہم ساریاں نو معاف کر دیندا ہے، ساریاں دی بخشش کر دیتی جاندی ہے، اللہ لمشرکن پر مشرک نو معافی نہیں دیتی جاندی، مشرک دی مغفرت نہیں کیتی جاندی، او مشاہن ابو بکر صدیق دا ویری بخشیا نہیں جاندا، عمر فاروق دا ویری بخشیا نہیں جاندا، عثمان ذوالنورین دا ویری بخشیا نہیں جاندا، مولا مرتضیٰ دا ویری بخشیا نہیں جاندا، حسنین کریمین دا ویری بخشیا نہیں جاندا، حضرت امیر معاویہ دا ویری بخشیا نہیں جاندا۔ جے چاہنے آج دی رات اللہ تعالیٰ دی مغفرت وچوں حصہ لبے، رب دی رحمت دے لپیٹے وچ آ جائیں، پھر چاہیے مصطفیٰ دے سارے صحابہ دا احترام کیتا جائے۔ احترام کرو گے